میری دھی اوکھا ہے، مینوں بکھا دے۔ چاچا، بکھا دینی آں، میں بھانڈے دھو لواں نا۔ ہاں۔ بس بکھا کے تینوں دینی آں۔ ٹھیک ہو گیا، اوکا مینوں بکھا دے۔ ہاں، میں بکھا دینی آں۔ وے خرم، ارا، جلدی آ، جلدی۔ میرا پتر نلکا گیڑ تے میں بھانڈے دھو لواں۔ ہاں، جلدی کر۔ اوئے اللہ میرے۔ امی۔ ہاں۔ مینوں تھیں دے چھوہر آہندن بھئی تیرا پیو گونگا ہے۔ ایہو جی گلاں نہ سوچیاں کر، تھیں دے چھوہراں دی کیہڑی گل ہے، ہیں؟ او تاں ایویں زباناں مریندے رہندے تے تیرا پیو کیڈا چنگا ہے پیا، ہیں؟ جی ہاں۔ تیرے نال کدی فرق کیتا سوں؟ نہیں۔ میرے نال کدی فرق کیتا سوں؟ نہیں۔ کماون جاندا کہ کوئی نہیں کماون جاندا؟ کماون جاندا ہے۔ تے ایہو جی گلاں توں نہ میرا پتر کیتیاں کر، تیرا او پیو کوئی اگر گل کریندا ہی ہے نا، تاں تھیں دے چھوہر آہندن۔ اوئے او آکھن پئے، انہاں دی دل تے گل نہ رکھی کر، انہاں نوں جواب دتا کر کہ خبردار میرے پیو دے بارے ایہو جی کوئی گل کیتی آئے تاں، ٹھیک ہے؟ جی۔ ہاں، تے توں نا گھٹ کھیڈن گیا کر، کسے دے نال نہ گیا کر، اتھاں گھر ودا رہیا کر یا پیو دے رلے ودا رہیا کر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ اج توں بعد تینوں کوئی وی آکھے، آکھ میں اپنی ماں نوں دس چھوڑنا، میں آپے بس سنبھال لیساں۔ نلکا گیڑ، جلدی کر۔ نکیاں نکیاں گلاں نا میرا پت، تے نہیں سوچیندیاں پئی فلانا کی آہندا پیا، فلانا کی آہندا پیا۔ بس کر۔ او تیرا پیو ہے، توں اگر اوہدے بارے ایہو جی سوچ رکھسیں بھئی فلانے چھوہر ایہہ گل کیتی ہے، تے بس اللہ پاک ہی ناراض ہوندا ہے، ٹھیک ہے؟ ایہہ گل نہیں کرنی۔ تھیں آلے چھوہر نوں تاں وٹا ماریا، اسے پروں گلاں کردا ہے۔ نہ میرا پتر، ایہو جی گلاں نہیں کریندی تے نہ ایہو جے کم کریندے۔ کسے بال نوں ایویں مار بہسیں، او جانے او آکھن پئے، توں دل تے ایہہ گل نہ رکھی کر۔ ہن میں تینوں کی آہندی پئی آں؟ ہیں؟ کوئی سمجھ چ آئی آئی؟ یا۔ اج توں بعد نا کسے نوں کوئی گل نہیں کرنی۔ تے میں مار زیادہ گلاں نہ کر، میں بھانڈے دھو لینی آں نا، تے بھانڈے دھو کے میں رکھنی آں، تے توں آ جلدی جلدی نا، اجے تگاری پئی ہے، اینوں پانی دے بھر تے میں بکریاں نوں پیوا دیساں، نالے تیرے دادے نوں نا حقہ ہی بکھا کے دیونا ہے، اونوں روٹی دیونی ہے۔ تینوں پتہ ذرا کو بھکھ لگے نا میرا پتر، تے او کڑکار گھت رکھدا۔ جلدی کر۔ گیڑ، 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 میں دو ترے پین میں رکھیاں، لیکن خراب ہوندے رہ۔ بس کر۔ جی ہاں۔ ایہہ گلاں نا دل تے نہ رکھیا کر، کوئی کے پیا آہندا، کوئی کے پیا آہندا۔ آ جلدی کر، پٹھے لگو رکھ کے نا، تے پانی دا بھر کے میں نا بکریاں نوں آٹا لوا لینی۔ جلدی کر۔ میں وڈا ہو لواں، انہاں تھیں آلیاں نوں دساں، میرے پیو نوں گونگا سدن۔ جی۔ پی لو پانی۔ اینوں پانی پیوا چھوڑے نے، ایہہ میرے خیال نہیں پیندی۔ اوئے۔ جی ہاں۔ اے لے پی لا۔ تے گل سن، میں تیرے دادے نوں نا حقہ بکھا کے دے لواں، تے پانی ہور بھر کے نا تے اس بکری نوں وکھا لویں، ٹھیک ہے؟ ہاں، میں ویندی پئی آں، اونوں نہ کر لواں میں۔ تینوں ایہہ پتہ ہے بھئی تیرا دادا جیہڑا ہے، جس ٹائم کبڑی ونجے، او مینوں اتنا لڑدا نا، میری بے عزت کر لیندا مینوں۔ تے میں نہیں چاہندی بھئی او میری بے عزتی کرے، ٹھیک ہے؟ تے تیرے پیو کن روٹی پکا کے رکھنی، سیاݨا میرا بچہ، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ دے وچ تیرے پچھے تاں میں اپنے پیتیاں نوں چھڈ تے آ دیوں۔ ہیں؟ توں جس ویلے نکلدی ہیں، تالا مار تے بڑی انج جانی ہے جویں میں گھر دے وچ چوریاں کرے نا۔ تے تی طرح بوتھر وی دے رکھاں۔ اچھا، بھانڈے وی دھو تے رکھاں۔ نہیں، توں مینوں تیری سائیں سمجھیا ہے؟ او تیرے پچھے تے میں ستے پیو دے سرے ماریا سوٹا، بھین دی بانہہ بھن چھڈی بھئی میری سواݨی نال تسی لڑدی ہو۔ تے توں تالے مار تے چابی لے تے ودھ گئی۔ اس دے وی توں آکھیا تھلوں من دانیاں دا توں ویچیا ہے۔ چلو ٹھیک ہے، بعد فون کرینا مائی۔ نہیں، نہیں، میں بعد فون کرینا۔ ہاں، تے چابی کدے پیا نہیں پئی اے؟ اچھا، اچھا، چندا دتا ای، ٹھیک اے۔ ہیں؟ تھیوے نا۔ بوچھڑ دیندا ونا۔ ہیں؟ نہیں، نہیں، بوچھڑ تاں اتھے پئی اے۔ ہاں، بوچھڑ ہن دیونی اے۔ ہن دیونی؟ نہیں، نہیں، اوہدے دماٹن نوں دیونی اے۔ ہاں، اس مندی آ۔ تے جاؤں میں؟ نہیں، ایہہ یار سارے تھیہ دے وچ ایہہ مشہور اے، رولا کی اے؟ بھئی، توں ای بے اعتباری سوانی تے کرنی آ نا۔ ہاں۔ او تے اتھے کیوں کریندی؟ اس گل دی اج تک نہیں سمجھ لگی۔ کی مطلب تیرا؟ آ جندرے مار کے تے جاندی جی تے۔ نہیں، نہیں، میں نا اصل میں ودا ہاں اوہدے نا، مربے۔ نشہ، کیہڑے مربے؟ سیباں دے؟ ہاں، نہیں، نہیں، دواڈیاں دے مربے تے ودا ہاں۔ اچھا۔ تے او سمجھیا دھارا اسی یا نہ اسی، تالے مار سے دئی۔ چابی دسی میں جتھے پئی اے۔ ہاں؟ کدے پئی؟ چابی؟ اندر پئی اے؟ نہیں، نہیں، اندر نہیں۔ اوہدے چھپرے چ پئی۔ چلو ٹھیک اے۔ ہاں۔ او جاؤ ہم گنگے ول۔ ہیں؟ گنگے ول جاؤں ہاں۔ دندے ول جاؤں یا نورو ول جاؤں؟ نہیں، نہیں، گنگے ول جاؤں ہاں۔ ہن لاؤں ہاں ٹرالی تے، اور ٹرالی لدیندی پئی اے نا۔ ہاں۔ تے بندہ ہو رہا کوئی نہ، میں چلو غریب بندہ۔ میرے ول توجہ نال ویکھو۔ میں تھوتا ہاں، میں دھوڑا ہاں، میں ددوڑا ہاں، میں سور ہاں، میں کیہڑی شے ہاں؟ آ جیہڑی سور والی گل کیتی اے نا، اس تے شک اے۔ باقی نہ توں گدوڑ ایں، نہ گھوڑا ایں، نہ دعا تری اے صورت دی وی تیری متئی نوں نہ پوے۔ نہیں، اے جو میں چوتھے دینہہ دا ودا اس اتھے ویلا باتاں تے بانداں دیندا، او مینوں لے جا ٹرالی ول، دندے ول بھجدا۔ نہیں، توں مزدوریاں لا لینا گپاں تے، انہاں سنی نا لطیفے تے گانے گاندا۔ اچھا۔ اے بنگا بھائی نوں دو ترے بندے آکھیا بھئی ٹرالی لداونی اے نے جتھے 3 گھنٹیاں دے وچ، تلوں لے گیو تے 5 گھنٹے۔ توں میرا منہ بنھ چھڈی تے مینوں ہی لے جا، رہن دے دندے نوں۔ منہ تاں میں ساری لیبر دا بنھ سکدا، جے میں چاہ کدی نہیں پیوائی، ہاں۔ روٹی کدی نہیں کھوائی۔ ہاں۔ منہ بجھڑ گئی ہو گیا۔ ہاں بھائی، اس گلوں مزدوراں نوں نہ لیوے نا بھئی تیرا کم ترنا ہے، تاں آہندے نے سور نوں متھے ہی نہیں لاونا۔ انہاں دلاں توں ہیں، توں جو تسے دا اس آکھیا چندہ ترنا ہی نہیں، تے گل سن، او دندے دے مگروں لہہ جا، تے اوندے در دی دڑی تے دے مگر نہیں۔ اوئے، اوہدی سوانی دے مگر، مینوں پتہ ہے۔ یار۔ کھلو جا۔ تساں کسے نال چنگا کرنا کوئی نہیں ہوندا، جے ہک بندہ اگاں کردا ہی پیا ہے، تو او تھانوں کھڑکدا رہندا۔ چلو، اوہدی سوانی تاں پرسوتی رس تے ودھ گئی ہوئی ہے بھائیا۔ اس ماریا ہا اونوں۔ تے او کپڑے شپڑے چا تے جاندی پئی آ، مینوں بوندے تول ٹکری آ۔ ٹھیک تے جا مڑ دندے آ۔ نہیں، مڑ ایویں پادی پونا ہے۔ ہیں؟ مڑ پادی پونا ہے۔ ہاں۔ تے میں مڑ کسے ہور نوں لے کے وگ جانا۔ نہیں، ادھے تاں اس بھرا تے چندہ ترن جاندا پیا، ہن دس پئی اے بھئی بہن رس گئی اے، چندہ ہی بھل دیا۔ او یار، او میں تیرا دل لیا ہے، بھئی بھلا تی تریندا ہے، او دھرے نہ تٹھے نو۔ اچھا، مڑ میں جا کے چکر مار۔ میرے ذہن چ آ بھئی سوانی پچھے نہ وگ گئی ہووے۔ ہاں، ہاں۔ ساری سمجھ لگ گئی ہے تیری۔ سمجھ لگ گئی؟ ہاں۔ اگاں نہ دسی۔ کسے ویلے تے میرے دل آندا ہے، واجو میں تھلو تے اپنے منہ تے پٹاں، پر تی طرح منہ نوں پیڑ ہوندی، لعنتیا بوستی دے تھپڑے تے توں پا لینا۔ تے جس لے آنا ہے نا، میرا تمام پیا لدیندا، اس لے پٹیندا بھئی تینوں زمیندار تاں بنا چھڈیا۔ امی۔ ہاں۔ مینوں سائیکل لے دیو۔ سائیکل ہی لے کے دیواں؟ تے اج اتھے چڑھیا بیٹھا ہے، ہیں؟ اے سائیکلی توں کم ہے؟ ایہو جی گلاں نہ کیتیاں کر۔ اے جیہڑی سواری ہے نا، اے قسمت آلیاں نوں ملدی ہے۔ تے میں دعا کرنی آں، اللہ پاک تینوں اے سواری نبھاؤ رکھے۔ ہیں؟ اے سائیکلی نالوں پیو دے جیہڑے آئے موڈھے نی تے کڈارے نی، اے چنگے نی۔ اتھے چنگا لگدا بیٹھا ہے۔ ایہو جی گلاں نہ کیتیاں کر، میں منہ تروڑ چھڑیساں۔ تے مینوں نا توں کپڑے لے کے دے، کپڑے۔ ہن میرے کپڑے کوئی نہیں، اے پرانے کدن دے پائی ودی آں۔ لے کے دیسیں؟ چل ٹر۔ آ چل۔ میرا پترو، بندہ او ہوندا ہے جیہڑا بھیڑیاں نال نبھائے۔ جی ہاں۔ تیری قسمت گئی ہے تھیا، تے آ نکے نکے بال نے، انہاں دے لو ویکھ کے نا کوئی دھیان مار۔ ہاں۔ چاچا، تہانوں پتہ ہے میں فرق کداں آئے نہیں کیتا۔ ایویں گل ہے۔ میں گزارا کریندی پئی آں، میں کدی تہانوں لامہ دتا ہے؟ نہیں، کوئی نہیں، تاں مڑ وی جیہڑا نا، اے گنگا باتا تیرا سائیں ہے۔ تے چلو، جیہڑا جھولی چ پے گئی، اینوں ہن جیہڑا نا، ہٹا۔ میری داڑھی بگی وی ویکھ۔ چاچا، تسی بے فکر ہو جاؤ۔ ہاں۔ میں اس دا پورا پورا خیال رکھساں۔ ہاں۔ تے اپنے پتر دا وی خیال رکھساں۔ بالکل۔ میں تہانوں پتہ ہے بھئی مینوں کتنے سال ہو گئے۔ جی ہاں۔ رنیک جدوں دی آئی آں پیکے بوہے رس کے گئی آں؟ نہیں، کوئی نہیں گئی۔ نہیں جاندی، مینوں پتہ ہے نا بھئی جیہڑے ساڈے نانکے دادکے نا، او گلاں کریندے تے میرے کول انہاں دیاں گلاں نہیں برداشت ہوندیاں۔ جی ہاں۔ تے انہاں پتہ کی آکھنا، ویکھ ایہدے پیو گونگے نوں پرنا کے دے چھوڑیا، او رس کے آئی بیٹھی۔ ایویں، ایویں۔ تے میں چاہنی آں کہ انہاں دے ساریاں دے منہ دے وچ مٹی پوے تے میں اتھاں ہی گزارا کراں۔ بالکل، میں وی ایہو آہنا، میں وی شریک گلاں کریندے، میاں توں ایڈی سوہنی سواݨی لے کے گونگے نوں دے چھڈی ہے۔ تے میں نا او کدی باہر وی کھائے ہوئے تے جدی کا گناہ ہے تاں اسے گونگے دی دھند پیندی ودی ہے۔ او بس سڑدن لوک۔ ہاں، لوک سڑدے۔ برداشت نہیں ہوندا۔ ایویں گل ہے۔ تے او گیا کدے آہی، تینوں کوئی نہیں دس کے گیا؟ کوئی نہیں دس کے، اتھوں نکلیا آہی پیا نا، میں اتھوں ہو کے آندا پیا۔ آ جاندا جی، آ جاندا۔ ہنے آ جاندا۔ تینوں کسے شے دی لوڑ ہووے، مینوں دس۔ اچھا۔ ہاں، میں تابعدار ہاں۔ مینوں پتہ ہے۔ ہاں، بیٹھا جو اللہ معافی دے، تے نکے نکے بال، رب دی ذات انہاں دی وی اڑی نا۔ توں وی نا دادے دا خیال رکھیا کر۔ ہاں۔ جی۔ لتاں شتاں دادے دی گھٹیاں، موڈے گھٹے۔ جی ہاں۔ بیٹھا بیٹھا نا تھک ویندا ہے۔ ہاں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ چنگیاں ماواں دے پتر چنگے ہوندے نے، میرا پتر۔ ٹھیک ہو گیا چاچا، میں روٹی پکا لواں۔ ہاں، روٹی پکا میرا پتر، مینوں حقہ ہی پکا دے۔ چلو ٹھیک ہے، ہاں۔ حقہ ہی پکا۔ ہاں، ٹھیک ہو گیا جی۔ سکدیاں ہی نہیں پئیاں، سک جاندیاں تے چلو گزارا ہو جاوے، لکڑی وی تھوڑی جیاں پئیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مزمل، تے توں ایتھے؟ 3 مہینے ہو گئے، توں پیکیاں تے کوئی نوں آئی۔ تے ہن میرا گزارا نہیں ہویا تے مینوں آنا پے گیا۔ مزمل، ایہہ توں کی گلاں پیا کردا؟ خدا دا نام منیا کر، اس طرح میرے پچھوں نہ آیا کر۔ کیوں نہ آیا کراں؟ میں تینوں کتنی واری آکھیا بھئی توں چکا چھڈا تے اسی نکاح کر لیندے آں۔ نہیں مزمل، او میرا نا، میں جیہڑی ہاں نا، میں تیرا او کل آموں۔ مہربانی کیتی کر، خدا دا نام منیا کر، اس طرح میرے پچھوں نہ آیا کر۔ ہن ماشاءاللہ میرا پتر وی وڈا سارا ہے، اس اگر مینوں ویکھ لیا، اس پیو یا دادے نوں دس چھوڑیا تے میرا کی بنسی؟ ماہ نور، میرا گزارا نہیں تیرے بغیر، ٹھیک ہے نا؟ تیرا گزارا نہیں، پر میرا ہن گزارا ہو جاندا ہے۔ میرا او روون پٹن میرے پیکے بوہے تے آہی۔ جدوں ساریاں آکھیا آہی نا بھئی ایہہ گونگے نوں دیندے پین تے میں روندی ہم، پر جدوں میں پرنی کے آئی ہاں نا، تے جیہڑا سکون اس گھر وچ مینوں آیا نا، مینوں ہن او ساریاں گلاں بھل گئیاں۔ تے آ ویکھ لا مزمل، توں شادی کر لا، توں کیوں نہیں پرنیندا پیا؟ میرا تیرے توں علاوہ کسے دل ہی مطمئن نہیں ہوندا، مینوں کوئی چنگی نہیں لگدی تیرے توں بغیر۔ میں کیویں شادی کر لواں؟ مزمل، سیانے آہندے نے کہ میں او نہر دا پانی آں جیہڑا ہک وی نہر دے وچ گزر جاوے نا تے او واپس کدی نہیں ہٹیا۔ میں تیری زندگی دے وچ اوہی ہاں، ہک وی میں تیری زندگی وچوں نکل گئی ہاں، ہن میں دوبارہ نہیں آ سکدی۔ توں مہربانی کر میرے حال تے۔ میری سن، توں بے شک میری زندگی چوں نکل گئی، لیکن میرے دل چوں نہیں نکلی، ٹھیک ہے نا؟ میں تینوں اس ٹائم کھپدی ہم نا کہ اپنے ماں پیو نوں گھل چا، میرا رشتہ منگ لون۔ توں آہنا نہیں، میرے گھر دے نہیں منیندے پئے، او نہیں آمدے، او نہیں آمدے۔ گھر دے نہیں آمدے تے میں تاں دو تن واری آیا ہم نا، تیرے پیو نال گل کیتی آ، تیرے بھرا نال وی گل کیتی آ۔ تیرے گل کرن نال کی ہے؟ تیرے بھیناں بھراواں چوں کوئی آ جاندا، تیرا ماں پیو آ جاندا، تے میرے پیو کوئی انکار کرنا آہی؟ اس رشتہ دے چھوڑنا آہی؟ مزمل، میں تیرا او وقت ہم، گزر گیا ہے وقت، ہن دوبارہ ہتھ نہیں آمدا، تے توں مہربانی کیتی کر، توں نہ آیا کر۔ ماہ نور، میرا نا پیو فوت ہو گیا۔ پیو فوت ہو گیا؟ ہاں۔ او کدن؟ اوہنوں مہینہ اک ہو گیا۔ تے ساڈے راستے رکاوٹ ہوئی آہی، او ہن فوت ہو گیا۔ ہن توں ایہدوں چکا چھڈا تے ہن توں میں نکاح کر لینے آں۔ نہیں مزمل، ہن نہیں، ہن او ٹائم لنگھ گیا ہے۔ ہن میرا اس گھر دے وچ میرا پھلاں ورگا، چناں ورگا میرا پتر اے، تے میں ہن اپنا گھر نہیں چھوڑ سکدی۔ تے توں ایہہ نا ہن بھل جا۔ ماہ نور، کیویں بھل جاواں؟ مزمل، اللہ دا واسطہ ای، میری خاطر، اگر تھوڑے جے میرے نال پیار کرے نا، میری خاطر بھل جا۔ میں اپنا ہن بچہ نہیں چھوڑ سکدی۔ تینوں پتہ ہے، عورت واسطے نا، او تے سب کجھ اولاد ہوندی ہے، تے جدوں اولاد ہو جاوے نا، تاں عورت سب کجھ بھل جاندی ہے۔ میں اپنی ہن نا اولاد نہیں چھوڑ سکدی۔ میں تینوں بھل سکدی ہاں۔ میرا پتر نا مینوں بہوں پیارا ہے، تے اس گھر وچ مینوں بہوں سکون ہے۔ اے ویکھ میرے ہتھاں دے۔ ماہ نور، کیہڑے امتحان اگر تیری میری قسمت ہوندی نا، تو کوارے لا رل جاونی آہی۔ تیری میری قسمت نہ آہی کہ اسی ہک ہو سکیے، پر ہن نہیں۔ ہن میں تیرے پیر ہی نپ سکدی ہاں، تیرے اگوں ہتھ ہی جوڑ سکدی ہاں کہ میں ہن نہ تیرے نال شادی نہیں کر سکدی تے نہ میں اپنا گھر چھوڑ سکدی ہاں۔ گونگا ہے، جیہو جیہا ہے، او میری قسمت وچ ہے، او میری قسمت وچ ہائی، مینوں مل گیا ہے۔ اسے شاید اللہ پاک دی رضا ای، ایتھے نہ تیرا قصور اے تے نہ میرا قصور اے۔ جا مزمل توں، ہن تیرا میرا ملاپ دوبارہ نہیں ہو سکدا۔ میں تیری زندگی چوں نا نکل گئی ہاں۔ ابا، تیری زبان کان ای نا، توں پریشان نہ ہویا کر، میں تیری زبان ہاں۔ گیا، گیا۔ ٹھیک۔ ابا، توں نہ رو، توں رونا تے مینوں تکلیف ہوندی ہے۔ چپ کر۔ چپ کر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بکری کدھر گئی؟ بکری کدھر گئی ہے؟ تیرا پیو سہی دا گونگا، تیرا پیو گونگا، تیرا پیو گونگا، تیرا پیو گونگا، تیرا پیو گونگا۔ دل تاں کردا پیا انہاں دی زبان نپ کے کڈھ چھڈاں۔ میرے پیو دے بارے انج گلاں کردے نیں۔ اوہ ہوئے ہوئے۔ اوہ ہوئے۔ او بسم اللہ۔ اوہ ہوئے ہوئے، میری تے تیرے مگر نال لتاں ہی تھک گئیاں۔ ہیں؟ ٹر ٹر کے تھک گئیاں۔ چابی لے آندی ہے؟ نہیں، کوئی نہیں اس دتی۔ کی آکھیا؟ اس آکھیا میں چابی کوئی نہیں دیونی۔ ہک گل تاں سچی ہے، چنگا کیتا سو، تیرے کرتوتاں دی وجہ توں تینوں چابی دیندی نہیں تے نہ دے کے جا گئی ہے۔ تے میں کی کیتا؟ توں پچھلی واری تینوں چابی دے کے گئی آئی، سارے دانے کڈھ کے ویچ چھڑے نے۔ کدی کوئی چیز کہیں نوں چا کے دے چھڑے نا، کدی کوئی چیز کہیں نوں چا کے دے چھڑے نا۔ او کچھ بندے چ آپوں ہی لحاظ ہوندا بھئی سوانیاں کیڈی اوکھی گھر دی چیز بنیندیاں نے۔ ہن توں مینوں ایہہ گل دس، دھمی جو خزانہ ویلے میں ڈھڈے لے تے نکلاں، دوپہراں تائیں اس تے ہل واہ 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 تے آواں۔ کل نوں جیہڑی اوتھے فصل ہونی ہے، اوہدے اتے او توڑیاں والا ناند بن تے جو بہہ جاوے، روپیے کماند دے لیا تے دیواں، ہیں، کھادوں اوتھے میں سٹاں، پانی اوتھے میں لاواں، تے روپیاں دے اتے او اپنا نادن بن تے بیٹھی ہووے، اوہدا ہتھ نہیں مینوں پیسے دیونے۔ شوقاں دیاں کریویں نا، تاں ایویں بندہ ذلیل ہوندا، بس شوق اگلی دے پورے کرنے پوندے نے۔ تے اگر او اپنی گھر نوں چمبڑی ہوئی ہے، تاں بس توں تھوڑا جیہا سدھر جا۔ اوئے، او گھر نوں تاں نہ چمبڑی کھلی ہوئی، او تاں بابے تیرے اعظم نوں چمبڑی کھلی ہے۔ چلو واہ، چنگا کیتی بیٹھی آئی۔ او بیٹھی آئی بھرا دے بوہے تے، اچھی خاصی۔ ہن اونوں پچھوں نہ پریشان کر۔ اس ناساں والی دیاں میں ناساں توڑ چھڈنیاں، ناساں دیاں ایڈیاں دیلاں دا وچ کبوتراں والی کوٹھی بندہ بنا لے، ہک تے ناس اوہدی ایڈی ہے۔ تے میں ہن چپ کر تے ہک واری دانا تے حیا نال اس توں بیٹھا، پیتیاں نال میں اوہدے مدر ونجا تے آیا۔ اچھا۔ تے او وی تالے مار تے ڈئی بیٹھی۔ راتی میں اس تے توتیاں والے کوٹھے دے وچ پیا رہیا ساری رات۔ دوا ڈھن حلیمو مچانی مینوں ٹتر دے تے ڈئی، تے میں انج مویا سائیاں دا۔ اوہدیاں گلاں سنو نا، تاں او سچی ہے، تیریاں گلاں سنو تاں توں سچا ہے۔ ہن پتہ نہیں تہاڈے دوواں چ توں سچا میرا کون گل ہے۔ سن، ہک دے مرنا ہے تے چونہہ دھداں دے نال لڈنا۔ پتہ نہیں تیرے نصیب اعتبار وی ہے یا نہیں۔ ہاں، ایہہ تاں اللہ نوں پتہ ہے۔ گل انج ہے، سانوں دوواں گھراں نوں چا بہا، وچ توا رکھ لا۔ پہلے میں جیہڑی گل کیتی ہے، اوہدا جواب جھل۔ پتہ نہیں تیرے نصیباں چ قبر ہے کہ کوئی نہ، موت پوی ہے۔ دویاں نوں گلاں کرے نا، الحمدللہ میرا گھر والا نیک رشتہ میرا۔ تینوں ویہنا، اس ویلے وی رونا میں نا، واہ میرے سوہنے اللہ۔ چناں تے متابیاں روندی، دری تے چھواریاں روندی، اچھا۔ سیباں تے انگوراں روندی، اچھا۔ ریڑھیاں تے ہنڈوانیاں روندی۔ ہاں۔ آہ دندے تے توں دال پا دئی۔ او مینوں گونگا سہی ہے۔ ہیں؟ تیرے ریت ہوندا نا، جیویں آ ہن توں زبان چلائی بیٹھا، کینچی ریت کچر کچر لائی بیٹھا، او گونگا تاں ہے، مینوں کوئی گل کریندا تاں نہیں، توں موت اے بلا خدا دی، ہن پتہ لگا جیہڑا دندے نال توں روٹیاں سدھیاں کر تے پرنی ہے۔ بھئی میں تجھ تریندی رہواں، اس بولنا تاں ادوں تو ہی۔ مینوں ایہہ دس کتنے سال ہو گئے مینوں اس صحن دے وچ پرنی کے آیاں نوں؟ ہیں؟ کدی کوئی الاما سنیا نے میرا؟ میں تہاڈا ناڑا وڈھیا ہویا بھئی کتنے سال ہو گئے تینوں آئے؟ نا ناساں مریندا چا، فیر ہر گھر وچ تیری جھاتی ہوندی، تینوں پتہ کوئی نہیں کون گندا کون چنگا ہے۔ مویا نہ ہووے تلی۔ ہن اس آکھیا کی ہے؟ اس آکھیا میں چابی کوئی نہیں دیونی۔ اس آکھیا میں گھر آمساں تے تاں، نہیں تے میں آ بیٹھی ہوں پیکے بوہے، جیہڑے کرتوت کیتے نے، جیہڑا اونوں ماریا آ، اوہدے جا تے پیر اوئے میں کدے ماریا کڑمی نوں، میں ہتھ لا رہیا، او چیندی آئی اے پھوڑا تے اس میرے مدراں چ ماریا، الٹا اس آکھیا میں مار لیا۔ وے کڑمے آ، پھوڑا مریوے تاں بندہ اتھاں ہی نڈھال ہو ویندا، مر ویندا، توں مویا کیوں نہیں ہوں؟ توں اوہدے نال رل تے، توں مڑ رل تے آ تے ٹھوکو میری سیوݨ اے جے میں مر جاواں تاں۔ سیوݨ اے ٹھوکو۔ جیہو جئی سہیلی ہے تاں توں وی اوہو جئی ہے۔ توں بڑا چنگا ہے، ہیں؟ میری سہیلی گندی ہے تاں۔ چلو۔ چنگا ہے، بیٹھی ہے اتھاں بھرا دے بوہے تے۔ ہن توں نا تھالی چ آٹا پا کے ٹریا ودا رہو، کدی حلیمہ دے تے کدی بشیرو دے تے کدی رضوانہ دے تے کدی شبانہ دے۔ چلو، تیریاں تے ہوندیاں نیں فون تے بڑیاں دلاں ہوندیاں، نتے نوتیا دے موبائل تے۔ اوہنوں دسیں بھئی چار دیہاڑے ویٹھنا تے سارا ٹبر تھانے پیا ہوسی۔ ایہو تاں تیرے ڈھڈ چ پیڑ ہوئی، ایہو تاں تینوں کچا پوندا ہویا ہے۔ او ڈھڈ دی پیڑ پوری نہیں کر لینا کتھائیں نہ کتھائیں بہہ کے۔ چنگا، چنگا، میں تاں آہنی آں، توں ساری زندگی ہن تھالی دے وچ آٹا گھت تے ودا رہویں۔ تیری سوانی نہ بنے، تیری زبان دے سر تے۔ رتھاں لے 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 تے مینوں مجھ اتار چھڈیا نے، میری پدڑی اوہدے سر تے رتھی تھلی اے۔ میں چار دیہاڑے ویٹھنا، نہیں تاں توں وی تھانے اسے دے نال ہو۔ مڑ پتہ لگ جاسی سارا۔ آ ٹوکے وی ٹھپن والے نیں پھر، ہڈوں کھڈے ہوئے پئے نیں۔ آ ایہہ کھتیندے آ۔ کی حال ہے چاچا جمال؟ خیر ہے۔ ٹھیک ہو؟ راضی۔ تے کدھر جاؤں ہے؟ گنگا کدے گیا؟ سنگاں تے جاؤں، مکھاں رلائی جاواں۔ تے اگے گنگا تہاڈا دل نہیں بنیا، تے ہن تیرا جاون دا کیہڑا کم ہے؟ ہیں؟ توں تاں کاوڑ گیوں چاچا۔ میں نا، میرے بوہے تے والا نام ہی ہونا، سوانی ویکھ کے توں گنگے دی والا بھجدے ہو۔ جاؤ، بھج جاؤ پراں۔ بالکل میرے بوہے تے نام ہی۔ چاچا، ایہہ ہن کیہڑی گل؟ میں نا، میں کہاڑی چا کے تے ٹھوکنی تے توں اگاں لگیا جاونا۔ پھر کیوں نام ہی؟ ایہہ توں اگاں جا۔ میں تاں آکھیا ہن لئی جاساں۔ میں نا، توں جا، میں نا ہور کوئی نہ، نہیں ہور ہو جاسے۔ جا، بھج جا۔ میرا اوہ ڈھن ڈھن کرن دا نہ۔ ایویں بابا کڑپیا کھلوتا۔ او میں نا، توں جاندا کیوں نہیں ہوگا؟ توں جا، ایہہ توں اگاں ہور میرا نام ہی۔ گنگا کدے گنگا وے، بہالے کو چڑھے ہو نا، گنگے دے ویکھن والا۔ جا، بھج جا۔ چاچا جمال، توں تاں ایویں کاوڑ۔ بھائی، او گنگا، میں تے گنگا کوئی نہیں، توں جا۔ او کملا سیانا بنا کے اور بھجدے ہو۔ میں تے کوئی نہیں گنگا۔ جا، بھج جا۔ ہاں۔ جا، اور نام ہی مڑ کے بھج جا۔ جا مڑ کر۔ مگروں مڑ وے نا، میں تیرا ناگا جا۔ پر نکلدا کیوں، کوئی تماشا کڈھ کے جاؤں۔ جا مڑ کر پراں۔ اے توں نکلو کر، تریکھا تریکھا۔ تماشا بنایا ہوا تے کھیڈ بنائی ہوئی ہے سو۔ گل سنے نا، آ تینوں ویکھ کے ہی میں بہہ گیا۔ ہاں، حکم۔ ایہہ دسو، سانگاں ایویں میں ٹریکٹر ٹرالی لئی جاندا ہاں تے ویکھیا تے گنگا کوئی نہیں مکھاں۔ میں تہاڈے گھر آیا تے اگوں سوہرے تیرے میری دانت لا لئی۔ ایہہ کیہڑا طور طریقہ ہے؟ توں مینوں ایہہ دس۔ تے ایہہ پتہ ہی سارا کجھ میں مزدور تھے دے وچ ہور وی ہے۔ کم جینوں میں آکھاں نا، اوہ کرن نوں تیار ہے میرا۔ تے میں آکھیا بھئی سوانی دا جیہڑا ہے نا، سوہنی ڈھیہ گئی تے اوکھی ہونی ہے۔ چلو تیری اوکھ پچھے میں جیہڑا ہے نا، تیری اوکھ پچھے مگر بنا رہنا۔ تے توں گھاہ اینوں گھتیندی بھڑی ہے۔ ہن ساری نظر تینوں کمزور۔ میری نظر نا بالکل ٹھیک ہے۔ میں نا تینوں دماغوں فارغ سمجھیندی پئی ہاں، توں دماغوں فارغ ہویا ونا، توں اپنا علاج کروا۔ علاج جا کے کروا۔ جیہڑی اک عورت ہوندی ہے نا، اوہ اگر ٹھان لوے نا تے کھلو جاوے نا جیہڑی جگہ تے، اوتھوں ہلدی نہیں ہے۔ جیہڑا توں بندہ ہے نا، میں پرنی کے آئی ہم تے کچھ بندے تیرے وجہ توں کنی میرے لگے ہن، پر میں نا اپنا پیر تے اپنا ہتھ نا سنبھال کے رکھیا، مضبوط رکھیا۔ تیرے کاغذاں چ اوہ گنگا ہے، کملا ہے، پر میں تاں نہیں ہاں نا۔ میرا تاں سر دا سائیں ہے نا۔ توں جتنے مرضی بکواس کر لا، پر تیرے جیہے بندے نوں نا میں گھاہ ہی نہیں پاون والی۔ جیہڑی عورت ہوندی ہے نا، جدوں اوہ کسے نال سوچ لیندی ہے، تیرا لحاظ پیا۔ پہلے میری سن۔ جدوں اک عورت سوچ لیندی ہے نا کہ میں ایہہ گھر وساونا ہے، تے اوہ پکھی واس نال ہی گزارا کر ویندی ہے، پکھیاں والے نال۔ تے جدوں اوہ سوچ لوے نا کہ میں اس گھر وچ گزارا نہیں کرنا، تے اوہ محل ہی چھڈ کے نس ویندی ہے۔ تے تیرے جیہاں نوں نا میں گھما گھما کے ماراں۔ تے خبردار۔ او بھرجائی، توں غلط سمجھ لیا، میں تاں میں ساریاں سمجھ گئی ہاں۔ اگلے دن نا میرے سوہرے تیری کیوں بے عزتی کیتی آئی؟ ایہہ ٹھرک پونا چھڈ دے۔ آ جیہڑے کم توں رکھی ودا نا، اپنی نا اوقات بنا کے رکھ، بے اوقاتا نہ ہو۔ تے میں جیہو جی وی ہاں نا تہاڈے نظراں دے وچ۔ او توں بہوں سوہنی اے تے مینوں تکلیف ہوندی جے توں گونگے نال ودی۔ خبردار کہ اج توں بعد توں میرے سائیں نوں گونگا سدیا ہوئی۔ توں مینوں ایہہ دس، تینوں کیہڑی شے دی تکلیف ہوندی اے؟ میں تیری بھین ہاں، میں تیری پھپھی دی دھی ہاں، تیری ماسی دی دھی ہاں، تیری ملویر پھپھیر ہاں، ہیں؟ نہیں، ہن بندے نوں احساس ہو ہی جاندا بھئی اک بندہ۔ توں میرا نا احساس نہ کر، میں اپنے گھر وچ خوش ہاں۔ توں مہربانی کر کے توں نیواں نیواں ہو کے نکل۔ میں بہوں ڈھیٹھ ہاں، کیڈی سوہنی ہے توں۔ میں تینوں ویندی کرنی آں، توں بہوں ڈھیٹھ ہے۔ نکل۔ میں تینوں آہندی پئی آں، نکل۔ نکل اگاں۔ کوئی ویکھ لیسی تے مینوں چاٹ نہ مار۔ ویکھ لیسن تے وت کی ہوسی؟ مٹھا بول، کوئی سن لیسی تے آکھسی واجد دی بے عزتی پئی۔ میں تینوں آہندی پئی آں، سن لون سارے۔ میں تیرے نال کوئی نہیں پھسنا۔ مینوں گنگا پسند ہے، میں گنگے نال رہنا، میرا سر دا سائیں ہے۔ میں تینوں ویندی کرنی۔ نکل، میں تینوں آہندی پئی آں، نکل، نکل، نکل۔ او مٹھی، او مٹھی۔ نکل، میں تینوں آہندی پئی آں۔ اوئے مینوں اینڈ تے نا بھین ہی سدنا ہے۔ کمینیا، کالے منہ والیا، تینوں ذری وی احساس کوئی نہیں ہے۔ میرے او سر دا سائیں ہے۔ میں تیرے نال مک لیساں، مک لیساں۔ توں مک لیسیں، میں تینوں جاندا کریساں وٹا۔ خانہ خراب ہووے تیرا، کمینہ بندہ۔ جنہاں نوں گھر I D card تے روٹی ملدی ہے، اوہ نورو تے پھسیا کھلوتا، اوہ نورو نال مردا پیا ہے۔ لکھ لعنت ہے تہاڈے گٹیاں دے اُتے تے تہاڈی گندی سوچ دے اُتے۔ ایہہ دسے نا، میرا دادا پیا آہندے توں میری ماں دے بغیر رل کے آیا ہے۔ ایہہ دسے نا، میرا پیو کوڑا ہے؟ ایہہ دسے نا بھئی، میرا دادا پیا آہندے توں میری ماں دے مگر پچھے لگا ہویا ہے۔ بھئی میرا پیو کوڑا ہے؟ نہیں، توں وی سوہنا ہے تے تیرا پیو وی سوہنا ہے، تے کہاڑی کس کن چائی ونا؟ ایہہ تیرے واسطے چائی ودا، میں چھوٹا کائیں رہنا، میں وڈے ہی ہونا ہے۔ میری ماں دے پچھے چھڈ دے۔ نہیں میرے پترو، میں تیرے پیو دا ہاں بیلی، تے میں اوہنوں نا سنگاں تے لے کے جاؤں تاں میں آیا۔ تیرے دادے نوں ایویں وہم جیہا بن گیا ہے۔ اوس دادے تیرے کوڑ ماریا مینوں لگدا ہے تیرے نال، ایویں نا؟ تینوں آکھیا سو بھئی تیری ماں واسطے ودا، ایویں آکھیا س نا؟ میں تینوں چنگی طرح جاندا، میں تینوں سوانی ول ویکھیا ہے۔ میں اگے تینوں سوانی ول ویکھیا، توں ہیگا ہی ایہو جیہا۔ ساڈے گھر دے بوہے دے اگوں وی نہ آویں پیا، ہٹ جا پراں۔ میں تہاڈے نال مک لیساں پیو پتراں نال۔ ہاں، ہاں، جا، جا۔ میں مک لیساں تہاڈے پیو پتراں نال۔ وڈا آیا میری ماں دے پچھے لگن والا، ایہو جیہے کوڑے تے میں ٹنگاں ہی بھن چھڈنیاں۔ تیویں ڈل تھی پیا کرے نا۔ او گل ایہہ پیا کرے نا، کوئی گناہ تیرا وی ہے۔ تیویں؟ ساریاں ذمہ واریاں توں سوانی نوں دے چھڈیاں۔ آپ بھانڈے اپنے گھروں کڈھ کے اگاں پیا وچیندا۔ مینوں کسے بندے دسیا، او تے میرے متھے ہی ہن تائیں کوئی لگی۔ اچھا، ہن اتھ گل دس۔ ہاں۔ تیرے آل جو ڈرم بھریا پیا ہووے آٹے دا، ہاں۔ تے گوانڈھی بھکھے ستے پئے ہوون تے آ انسانیت ہے جے نہ دیسیں تاں؟ نہیں، نہیں، کائی نہیں ہوندا، گوانڈھیاں نوں پہلے دیو۔ ہیں؟ پہلے دیو۔ ہک در تے جو بھانڈا دھوئی نہیں۔ ایویں گل۔ تے او بیچارے مٹی دے بھانڈے وچ پانی پیندے پئین تے جے میں گھروں چا تے چا دیواں تاں رولا تاں کوئی نہیں۔ نہیں، سچیا تے دیویں تے خیر، میرے کلاٹ تے دیویں تے مڑ ظلم ہویا۔ یقین کر جا، پیو ہے تاں من جا۔ ایویں۔ شالا مینوں آ جیہڑا ساہ آندا پیا، ایہہ ہی نہ آوے۔ ایویں۔ میں انجے سمجھنا جیویں آیو ساتھیا دھیاں بھین۔ ایویں گل۔ احساس توں میں شاید دینا۔ ایویں۔ سوانی لدی آمدی ہے تے ٹڈ آندی ہے، مینوں الٹا پنجے۔ اللہ۔ ہن توں ایہہ ویکھ لا، اوہدے پچھے میں اپنا سارا تونبا چھڈیا۔ ایویں گل ہے۔ ماں پیو چھڈیا۔ ایہدے دوڈے پھد تے میں بیٹھا رہیا۔ ایویں۔ ہن اینوں ستویں دیہاڑی ای تالا ٹھوک تے دئی ہوئی ای کوٹھے نوں۔ اللہ۔ کدی میں موچیاں ال، ہاں۔ کدی میں قصائیاں ال، کدی میں میراثیاں ال، اللہ۔ کدی میں ماچھیاں ال۔ یار، میں گھر دا مالک ہاں یا میں لیلا جیہڑا بوہیاں تے بمدا ودا؟ توں لیلے نالوں بھیڑ ہے پیا۔ چاچے نوں کی پتا؟ مینوں تاں ساریاں گلاں دا پتا ہے، تیری سوانی ہک ہک کرتوت مینوں تیرا دسیندی۔ ہاں۔ گل کر۔ کیڈا حاجی صاحب بنیا بیٹھا ہے۔ ہن مینوں پتہ لگا، جیہڑا نہیں آئی نا فلانی ستو مار دئی ہے تے باجا دوویں بھیناں رلیاں جاویے۔ ہاں۔ تسی بہہ تے لامے دلا کریندیاں۔ توں جیہڑی نسریاں دے بھورا ہے نا، ہیں؟ آ نسری دا بھورا۔ اچھا۔ توں بڑا کرتوتی ہے۔ پہلے میں چنگا ہم، پہلے میں چنگا ہم، جس لے آندی آ میں بجلی نوں ہتھ لینی آں تے میں مردی آں یا میں تلو نوں لیندی آں۔ ہن یکدم میں توڑ تما ہو جیویں توں آ نا آملیاں دا بھاجی دا ساہ چرکیرا آندا۔ چرکیرا آندا ہے۔ ایویں اونوں وی تیرا ساہ چرکیرا آیا ہے۔ ہن تیرا اونوں پتہ لگا ہے۔ تینوں بڑی سہیلی دی پیڑ ہوندی پئی ہے۔ ہیں؟ ایدے آ، ایتھے آ۔ نہیں، پیڑ ہونی نہیں۔ توں مینوں ایہہ دس، اونوں ستواں دیہاڑا ہو گیا، پچی ہوئی ہے، بھئی میں جا تے دیر دا ٹکر چا پکاواں، یا میں لُندی چولا دھو چا تے دیواں؟ میریاں پکیاں نہ کھاسیں، میرے دھوتے نہ پیسیں۔ ایڈا چنگا توں کداں کھلونا؟ چلو ہن اوہنوں دھارا آ لین دے، تے توں میرے بوہے آلے لدھیں جے تیرے ڈوڈے نال میں لت نہ چھڈا دتی۔ یاد اے چاچا؟ ہاں۔ جے اورنگزیب بیمار ہویا ہئی، تے اس نے اس پتہ کی آکھیا، اینوں میں آکھیا چکی تے ونج تے میرے دانے سٹ کے آ، تے اس آکھیا نہیں، نہیں، میرے کول نہیں سٹیندے، لوک گلاں کریندا ہے۔ تے میں تینوں دھو کے تے پکا کے کتھوں لاواں؟ او توں اپنی بھین دے پچھے تر تے دیونا۔ بھین دے پچھے۔ اچھا، ہن میں تے تیرے ول آیا بابا، میں تیرے منہ ہی نہیں لدھوں۔ تے اوتھے جیہو جئی او ہوئی، ادے تے سہیلی وی اوہو جئی۔ نال لگ مگروں آ، اٹھی۔ ویکھ لے بابا، تیرے بیٹھے نڑی چا تے مارن لدھی تھلی۔ اٹھی کھلوتا۔ توں وی ایڈا چنگا کوئی نوں۔ اچھا، ہن اے تارو، مہربانی تارو۔ ہاں۔ میں آہنا جی، ادا تیز تریساں نا، میں تریساں یا او تریسن؟ اس کو ٹھوک کے رکھنے۔ ہیں؟ او ٹھوک کے رکھنے، بڑا آیو جپا امتیاز ادلانے چوں۔ ہاں۔ وکیل بنائے تیرے تے دعویٰ کرن دا۔ دعویٰ ترو ہے؟ ہاں، دعویٰ ٹھوکو۔ تے وی جا تے نا۔ ہاں۔ کوئی منت ترلا تر تے اس لعنتے نوں ادھر لایا۔ میں جیسا ہن منت کر کے لایا۔ اوہدے پیو تیری مننی ہے، تسی رل تے آئے ڈھولے آ دے۔ ہاں۔ تے ڈھولے سندے آ۔ سندے آ۔ تے تیری ایہہ من جاونی۔ میں بالکل ایہہ گل کر جاساں اوہنوں میں۔ چاچا، ایہدے کول پہلے اسٹام کروا لے، ایہدے کول پہلے انگوٹھے لوا لے۔ انگوٹھے تیرا میں بھوئیں تے دو تلے دتی بیٹھا یا لئی بیٹھا۔ ایہہ زبان توں پھر جاندا ہی، ایتھے تے بڑا میسنا بنیا بیٹھا۔ پھر جاندا ہے، میں لکھ کے دے۔ مینوں لکھ کے دے، تاں میں اوہدے متھے، کل نوں میں لے، میں توں مڑ کٹی کھڑو میں، مڑ میں کہندے نا۔ سچی گل تاں پچھنا ہے نا۔ ہاں۔ تھیں والا تو کوئی وی نہیں سندا پیا۔ کوئی نہیں سندا پیا۔ تیری میری تڑ توں لاہ تے وچ۔ ہاں۔ اچے جیہڑے آئے نہیں ہوندے، آئے تتے ہوئے جیہڑے آئے ہویجے ہوندے۔ ہاں، ہاں۔ ایہہ میری تڑ تے لیندی آ۔ توں بڑا ڈرامے باز ہے چاچا۔ ایہہ جان بجھ کے آپ نشان بنا کے نا تے لوکاں نوں وکھائیندا ودا، ہاں، سوانی میری مینوں ماریا۔ او غریب جیہا بندہ ہے، او کدے بابا میری گل سن۔ ہاں۔ بھلا اپنے جثے تے وی کوئی بندہ گل تاں بنائیندا۔ نہیں کوئی بنائیندا۔ ایہہ اسے رہندی میری اوہدی سہیلی۔ ہاں۔ ایہہ اسے دے نال رلی ہوئی۔ ایہہ دوویں پھردی ہوئی۔ میرے گھر نوں اساں رڑیاں تے دڑالی توں۔ بھلا مگروں آئے، بھیڑا۔ رکھاں دھت تے مینوں 8 مہینے منجی تے سٹی رکھیا نے۔ سنیا رکھاں لا ہے توں، تے دوئے نوں آنا رکھاں پیندیاں۔ ہیں؟ اساں کیہڑی دیوار گئیاں؟ میں سوانیاں دے ہتھی بتھی نہیں پوندا۔ میرے کول ہتھی نہ ماری۔ پائے ہتھی۔ میرے کول نہ ماری۔ او بابا، او لوتھا مارے یا نہ مارے، توں میں لوتھا مراؤں۔ مگروں لاہ اے، جا، جا۔ جاندا پیا میں۔ جا بھج اور نام ہی۔ پر کتا ہی بیٹھا ہی۔ ہاں، بڑ سے کتا۔ خانہ خراب ہو جاوو سو۔ ایویں تنگ کر مریندا بندے نوں، ذلیل تے تنگ اس کیتا ہویا۔ کوئی توں وی اوہنوں سمجھا، کوئی سیانی او وی بنے۔ سنجا سلکھنا ایڈا سیانا بندا ہے۔ ہاں۔ اچھا ابا، ہاں۔ تیرے کول نا میں اک گل پچھنی ہے۔ کیہڑی؟ توں مینوں ایہہ دس، تہاڈی قوم دے وچ کوئی ہور ہی گونگا ہے کہ ہکو ہی او عبدالرحمان ہے؟ دوئے سارے کھری میری آن، ایہہ اک میں کرندا ہم چاگیاں۔ ابا، جی۔ اک میں گل تیرے کول اج پچھنی ہے۔ پچھو جی۔ توں مینوں ایہہ دس، تہاڈی نسل دے وچ کوئی ہور ہی گونگا ہی کہ ہکو ہی او میرا گھر والا گونگا جیہدے نال مینوں پرنایا نے؟ ایہو گونگا بنیا ایہو۔ اچھا۔ جیسے میں کوارا ہم نا، ہاں۔ اسے میں عام گونگا بن کے ملخ نوں بھجائیندا۔ اچھا۔ ہاں، تے مڑ اجو آیا سخی سرور والے سنگاں والے۔ ہاں۔ پھیرا مار، انہاں نوں میں گونگا بن کے بھجا رکھیا۔ اچھا۔ انہاں دعا دتی، میں تیرے گھر ہی گونگا جمسی۔ اچھا۔ او موٹا گونگا جمیا، میں بلادی میں دتا کوئی نہ ساہ کو۔ مڑ اللہ کیتا تے اودے گئے، اودوں میں گئی گئی۔ تے میں اوہنوں پرنا چھڈیا۔ اچھا۔ ہاں، او آئے گل نے۔ او چاچا ویکھ لا، ہاں۔ کہ توں گونگا بن کے لوکاں نوں بھجائینا ہے، نقلاں کرینا ہے گونگیاں دی۔ بالکل۔ ویکھ، اللہ پاک تینوں گھر وچ گونگا دے چھڈیا۔ گھر وچ گونگا دے چھڈیا۔ اللہ دی لاٹھی بے آواز ہوندی ہے۔ ہاں۔